شیر پڑھ پہلا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوستو عقیدتاً شیر کہ تینوں ہر مسئلے دا حل دسنا مولا علی نو صداں پکاریا کر پڑھ پڑھ کے نادے علی کم وگڑیا فیض سواریا کر تے مومن دے نال منافق دا ہر حال وچ فرق نتاریا کر دوویں ہتھ اتاں کر کے پڑ دے وچ نعرہ علی دا چھک کے ماریا کر جی بسم اللہ بھائی اجمل صاحب جی ساڈے کپتان ساڈے جناب انٹرنیشنل پہچان جڑے ساڈے خان واسطے کہ مہنگائی دا روون ازل تو ہر مجبور انسان دے نال ہے شابش پر ساڈا سا سا غیرت مند حاکم دے ہر ایک فرمان دے نال ہے اور میرا دعوی اجمل مخلص کوئی یہ پاکستان دے نال ہے پچھا ہٹ سی نہیں موڑ مردیاں تائیں کھلا راسی خان دے نال ہے واہ واہ پاکستان زندہ باد یہ لائیو ہی تو کیوں نہیں چلتا